يا رب محمد مع آل محمد، يا مولتي يا سيدتي اغيثيني، بحق حسين عليه السلام ادركني ادركني ادرك. اللهم صل على محمد مع آل محمد. نعره تكبير، باواز بلند نعره تكبير، نعره رسالت، نعره رسالت، نعره حیدری، باواز بلند نعره حیدری، باواز بلند صلوات پڑھو اللهم صل على محمد. تکلیف کرو سارے مل کے باواز بلند صلوات پڑھو اللهم صل على محمد. تاجیل ظہور امام زمانہ واسطے ہی باواز بلند صلوات پڑھو اللهم صل على. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نزول القرآن تسلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على محمد المصطفى صلوات. الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد. پاک فستیاں تسان ساریاں دا ٹورائے قبول فرماوے، بانیان دی محنت مالک اپنے دربار اچ قبول فرماوے، ذکر دے بدلے اچ مالک کثیر اجر عطا فرماوے، زوات مقدسہ تسان ساریاں دے نیک شری حاجات پورے فرماوے، مرحومین دے درجات بلند ہوئے، سارے واجب سمن کے آمین اکھائے، بار میں امام دا جلدی ظہور ہو گیا. مالك ان ذکر دا صدقہ قبلہ الطاف سے انشاد درجات بلند فرما، قبر روشن تے منور فرما، حسین بادشاہ دی ہمسائیگی نصیب فرما، دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللهم صل على محمد وعلى محمد. اجازت ہے میں ذکر پاک شروع کراں. تاریخ گواہ ہے، قرآن شاہد ہے، اللہ دی اس کائنات وچ کچھ بندے ایسے ہیں جنہاں خدائی دعویٰ کیتے، بھی خدا بنن دی کوشش کیتی، جیسا کہ فرعون، شداد، نمرود. ایویں ہی تاریخ گواہ ہے، کچھ بندے ایسے ہیں جنہاں جھوٹا نبی بنن دی کوشش کیتی، نبوت دا دعویٰ کیتے. میں وقت گزارش پیا کرنا، لوگاں خدا بنن دی کوشش بھی کیتی ہے، لوگاں نبی بنن دی کوشش بھی کیتی ہے، بلا محمد واسطے کائنات وچ کوئی بندہ ثابت نہیں کر سکدا جو کائنات دے کئی کونے وچ کئی بندے حسین بنن دی کوشش کیتی ہو.
حسین قینات اچ واحد تے یکتا ہے جوانی امانے حسین جیسا کوئی نہیں ہو سکتا قبلہ جعفر صحیح میں ایک لفظ آدھاں ایرے ودے مجمیچ میں دیکھ سا جو کڑا کڑا بندہ ہی لفظ دا لطف بھیندے میں آدھرانا وحدت مزاج حسین بھلا ہوئے توڑا جنہ تائید بے شاید وحدت مزاج حسین وجہ کیا ہے واقعہ کربلا تو بعد لکھت کروڑا یزیدی جہان پہ آئیں حسین نہیں آیا وجہ کیا ہے کروڑا سلام مومن جرمن دے ایک محقق مجہدس سے جو حسین کیوں نہیں آیا وعدہ وجہ اے ہے واقعہ کربلا تو بعد یزید دی ماں میں سونا بنت بجدل جیسیاں کئی ماں ہیں جہان پہ آئیں تو نہ یزید جنم دیتے ہیں وعدہ واقعہ کربلا تو بعد نہ کوئی بطولی جہان پہ آئیے نہ کہیں حسین بنن دی کوشش کیتی ہے شاباش شاباش اللہ مہربانی سے مہربانی سے نہ کوئی بطولی جہان پہ آئیے نہ کہیں حسین بنن دی کوشش کی حسین جیسا کوئی نہیں ہو سکتا جوانی مانے بہت وڈا لجپال ہے حسین بہت وڈا کریم ہے حسین بہت وڈا کریم ہے حسین کربلا ونجو نا دفتر چو حسین بادشاہ دے معجزات پوچھو عقل دنگ رہ گئے بھئی ایڈا وڈا کریم ہے حسین ایڈا وڈا لجپال ہے حسین ملنگ جی نے اربعین در اشائی ایک مزدور دے پتر گم تھی گئے تھی ساری رات گلیں دی رہ گئی پتر نہ ملے تین چڑھے تھے حسین دے روزے تھے آگئی آدھی مولا خاندان اچھ میں کلی تو آدھی محبہ ہاں میں ہکا تو آپ منے دیا گھروں ٹوریاں این جرم اچھ جو تو آپ جو منے دیا میرے خاندان آلیا میرے بچے اپنے کول نہیں رکھتے تو آدھے کول آگئیاں اربعین در اشائی میرے پتر گم تھی گئے آدھے مولا ہی میں جو واپس وال بنیا او گلے ندے سن منہ جو حاوی حسین کو پتر گم کر کے والے بھلا ہوئے تو آدھا اگلا لفظ پتہ نہیں کڑا کڑا بندہ دعا کرے سی وقت چھتا صاحب بھر کے آدھے مولا اے بھی میں جان دیا تو آدھے دروازے تو لوگ پتر گھن کے وینے نے تھوڑے بندے پہنچے رہے تو میں پچھلے گم کر کے بندہ آدھے مولا یا موت دے یا پتر دے ایہو چھے رنگچ مناجات کریں دی کھڑی ہے محسوس تھی لئی جو کچھ ہو منا لائے لوگ کٹھے تھی گے مولا یا موت دے یا پتر دے تری جی دفعہ کس مولا یا موت دے یا پتر دے کانڈ پچھو حقا لئیے اما بھلوے جڑے پہنچ گئے یار جوانیاں مانو مڑ کے دیکھے تا پترہ ہے کھڑے ہیں پترہ پچائے ہاں نا لائے پترہ دے موہ چمینے سے بات سجدے سے جھان پائی بات اٹھی کے آدھی ہے اکبر دا بابا واقعی تو بہوانا لج پا رہے ہیں تو بہوانا کریں گے لوگا ہاتھ نپن اس واسطے خوش ہیں جو پتر مل گئے نہیں آدھی ہے خوشی اے بھی ہے جو پتر مل گئے این لازتے میں امام بارگاہ جھوم دے ریٹھیں پتہ نہیں ہے سید پورا لے کڑے اندازے سنسن آدھی ہے این واسطے خوش ہیں جو پتر مل گئے نہیں آدھی ہے خوشی اے بھی ہے جو پتر مل گئے نہیں خوشی تاجلی گال دیئے جدا میں دے پتر رلے ہن تب ان کے ہن ملن تب انہیں دے ملن شاباش خوشی ہوتی جو بھی آیا ہے تیرے در پاک سے نکالی جائے کاٹ دے پاؤں جے اگر ٹھیک نہیں دے سکتا تیرے در پاک سے آگے نہ سوالی جائے سبحان اللہ اولا صاحب زمان اب یہ خوشی اے بھی ہے جو پتر مل گئے خوشی تو اگلی گل دیئے
جدہ میرے پتر رلے ہن تم بول نہ سکتے حسین دیتن تب نہیں یار جنا ہے نہیں کہتی تو اندازہ کر او رات سوکھی گزر دیے جڑی قاتل دے گھر چھو دے ہر اس دی بیوی مومن آئی او کو پتہ لگے جو عباس دے بھڑے جین جلدی دے نال اتلے مکان تے گھن آئی تازہ کھانا تیار کیتیس بڑے شہزادے کو سجے زانوں تے بلھائیس چھوٹے شہزادے کو کھبے زانوں تے بلھائیس ایک لکما تروڑیس بڑے شہزادے دے منہ وچ دتیس دوجا لکما چھوٹے شہزادے دے منہ وچ دتیس تریجا لکما تروڑیندی پئی ائی بڑے شہزادے دے منہ وچ نکلے ہائے غریبی پتن کمبے لکما ڈھے پے منہ چمکیا دی غربت دے وین کیوں کریں نے سیدہ دے روما نا تے بیا کیا کراں مدت بعد اج تیسا کو اما یاد روائیے ساری ماں ساڈے نال انہیں پیار کریندی ائی سا کو کھانے انہیں کھویندی ماتم قبول ہوئی جوانی اماں نے
میں ادرانا حسین دے غم وچ روندا ہوئے جڑا حسین دا پٹھ لگدا ہوئے لگدے جو ہے ایویں لے رات دی عبادت کرن دے بیٹھے وے رب دی عزت دی قسم تو بستر بنائے نس بڑا شہزادہ دے تو نہیں اج ایک بستر بنا کیوں شہزادہ تو بھرانی نے شہزادہ ٹھڈا صاحب برکا دے تے کو کیا دساں جدا اما کول ہوندے اسے میرا بھرا امر لے سمدائی اما قول لکھنے تا میرا بھیرا باپ رلا سمدائی جتاں دا میرا بابا مارے اکو سمیں دا ہی مائیاں اکو جگیں دا ہی مائیاں میرا بھیرا رات دا دار دار ویندے ہکو بستر بڑا بزرگ میرے سامنے بیٹھے وے تسیں یتیم سمدے دیچھے حسین تسیں کیا سمجھ دے وے دوئے بھیرا برابر ستن برابر نہیں ستے بڑے بھیرا جھولی بنائیے چھوٹے بھرا وڈے بھرا دی جھولیے سر رکھے وڈا بھرا چھوٹے بھرا دا منہ چم کے آدھا بیٹھے تے کو کتھ لکاما تے کو کیڑے پاسے گھن منیا میں کیڑے پاسے دے دھا تیرے قاتل نظر آنن پیار کریندیاں دوہاں بھرا ماں بوتھیں نیندر آگئیے شہزادے سمگے ادھرا گٹین ایک کمینہ آئے اپنے گھر رچ اندی بیوی دیچھے بے حال ہے ادھی اب ظالم کیوں بے حال ہے کیوں پریشان ہے اس ظالم دا بچہ دیتے کو کیا دا ساما سارا دی میں گلین دا ریا میں کو شکار نہیں ملے نہیں شاید تسا سمجھے نہیں عباس تے بھڑے جیتے کمینا دا کھڑے شکار نہیں ملے ادھی حیاء نبیان دا ہوتا غازی دے بھڑے جیان ادھی کھانا دے ماں کمینا دا نہیں کھانا پانی دے ماں نہیں پیندا بستر تے ستا پے کروٹ بدلدا پے اتھا ادھ رات لے چھوٹے شہزادے کو خواب وچ بابا ملے اچانک تڑپ کے اٹھے کئی ویلے کئی دیوار نال لگ دے کئی ویلے کئی دیوار نال پائیں ودھا کے ادوا دے بابا کن ٹر گئے تیرے بعد لوگ سا کو بڑا مارے آدھے بابا تیرے بعد میں ستا سوئے نا بابا کدے ٹر گئے میں کو نال گھن جو لے بڑے شہزادے دی آنکھ کھلی بس انتظار مقاما وین سناما بڑے شہزادے دی آنکھ کھلی پھرا کوہان نہ لا کے دے مدینہ نہیں قاتل دا گھر رہی ایدا اچھا نہ رو بڑے بھرا ہاں نہ لا کے پھر روندا کیوں ہے چھوٹا شہزادہ دے اما دا جایا تے کو کیا دا ساما میں خواب دے عالم اچ ڈٹھن میرے بابے دی زخمی حالت ہے بائیں ودا کیا دا ہی تھک پے وے تے بابا گھنن آیا وے میرے بابے کی تے میرا دل اداس ہے شہزادیاں دے وین بلند ہیں کمینہ تڑپ کے اٹھے بیوی دو ریک کیا دے کھیندے بال دینن اندی بیوی بہانہ بڑھائے کہیں ہمسائے دے بچے حسین آدھا نہیں کہیں ہمسائے دے ہوندے انہاں کو ماں چپ کرا دیا انہاں کو بہنہ چپ کرا مینا انہاں دے رومن دا انداز دے سیندہ اے کوئی بے وارس بچے جلدی کر میں کو اتلے مکان دی چابی دے اندی بیوی بہانہ بڑھائے چابی گم ہو گئیے پتھر دا ٹکڑا چائس آکے تالے تے ضربہ مارنیا شروع کی تھی انیس اے ماما بہنہ لفظ سمجھتے ہیں پتر جتنی دور ہو میں جتا پتر کو تکلیف ہوئے تا ماں دا ہاں بجھویں دے رب دی عزت دی قسم بسم اللہ رب دی عزت دی قسم اے ضرب تالے تے مریں دا لہور دی ملکہ تڑپن لگ میں دیئے تے وین کر کے آدھی میں کو لگ دے میرے پتران دو خیر کوئے نہیں سبحان اللہ اللہ وے تارا تالا تروڑے سے دروازہ کھولے سے اندر داخل ہوئے اندھارے چھاک مرے نوز آئی اچانک ان ظالم دے ظالم حق دوہاں شہزادیاں دے سران دے آگئے سجاد بدے شہزادے دے سارتے کھبا ہاتھ چھوٹے شہزادے دے سارتے جھٹکا دے کیا دے منن تو ماں تسا کون گئے شہزادے ٹھٹا صاحب بار کے آدھے نانو زیافہ کا آسا ترے مہمان آئے آدھے سمجھ گیاں بھامے تا مسلم دے لالی وے جی میں ہاتھ پائی کھڑا نا موے چائے سے چاک تر پہ سیڑھیاں لانیاں شروع کی تینے سے اے لہندہ اے لہندہ اے ماتمی ہو جا چار سیم دے بچے نے ہاتھ چھوڑ دیتے رب دی قسمیں دوئے شہزادے مٹی دی زینہ تھا بڑھن بڑا
شہزادہ سنبھل کے اٹھی بیٹھا ہے چھوٹا اٹھی تو بیٹھا ہے حالت کیڑی ہے کھپات پیشانی تے رکھی بیٹھا ہے سجاد ودا گیا دا بیٹھا ہے امبا دا جایا کوئی کپڑا دے میری پیشانی پھٹ گئی ہے کرلا کے وین کرنا زادار دشان یار سبحان اللہ ماتم قبول ہوئے اما دا جایا کوئی کپڑا اے تدے میری پیشانی پھٹ گئی ہے رب دی قسم اے ظالم دے بچے نے ستون دے نال قید کیتا ہے تو کیا سمجھ لے آپ سکون دا سمجھے میں کو منبر دی قسم اے ستا نہیں ساری رات زرن کریں دا رہ گئے اللہ درجات بلند کرے علام غزل فرواز توسوی دے سبحان اللہ سونی عبادت کریں دے بیٹھے رہے دی چڑھے عید دا دی ای تازی عید گزاری بیٹھے رہے تو کو پتہ ہے فجر لے کیا ماحول ہونا ہے رب دی قسم ہے ہر کوفے دا بندہ اپنی اپنی قربانی دے گالے چ رسی پا کے گدی ودائی ایڈو ظالم دا بچہ ستون نال لوہا شہزادے کو آزاد کیتا ہے سا آدایا تو کو دریا دی سیر کرے سبحان اللہ جوانی ہمارے انہیں نہیں ہر بندے دا حق بندہ سار دا ماتم کرے رب دی قسم ہے آج لاہور دی ملکہ مقار جے لڑائی بیٹھی ہو سی اتنی عبادت ضرور کر جڑی پردے چاہی بیٹھی ہے تیرے حق اچ دعا کر کے منے رب دی قسم ہے دریا دے کنارے تے گھنا ہے دوے شہزادے عادل کیا کرنا چاہنے تلوار بے نیام کر کے آدھے قتل کریں نا سید چھوٹے چھوٹے ہاتھ باندھ کے آدھے قتل قتل کریں دئیے وقت منت لا سب دود رکات نماز پڑھن دے اے ظالم عادت پڑھ گی نو جے کوئی فائدہ دے نی وے دوے شہزادے دریا لے پاس ترن جنا کھڑے کیا دے جے نماز پڑھنی وے تئی تھئی تیمم کرو جنا کھرو من نہیں پیا ہوندا ارمان تئی گل اے کنا تے دریا سمندر جنا دی دادی دا حق مار اوناں دے دریا دے کنارے تے تیمم کرے دے بیٹھے آسمان دا منہ کر کے آدے للا سادی غربت دیکھ بیٹھے رہے رب دی قسم دور اکات نماز پڑھ کے سامنے آؤ کھڑن آدھے نزال مون جو دل آدھے سادھے نال کر رہے آدھے قتل بات اچھ کرے سامنے سنی رکھ دا تو سا سید قرآن دادا سوڑا پڑھ دے سبحان اللہ اے دعا شہزادیاں دے
ہوئے تھوڑا سبحان اللہ سونی عبادت کرنے بیٹھے ہیں رب دی قسم ظالم نہ بچا دے میں سنی رکھدا تسا سید قران دا دا سونا پڑھ دے پہلے میں کو قران سناؤ چھوٹا شہزادہ دے میں دا جایا اج قران میں سنے سا بڑا شہزادہ دے پڑھ قران چھوٹے شہزادے نے سورہ دار دی تلاوت کرنی شروع کیتی ہے پردا ہے پردا ہے جدائی آیا تے آئے وے سبحان اللہ بھلو تو دا ماتم قبول ہو لیا کمینہ دیکھا دے جو قرآن سننا میں سن گی دے جلدی کرو چولے لہو بتے شہدہ دینے جلدی دے نال چولا لہائے چھوٹا تنیاں کھلے دے کھل دیا نہیں تور تور کے بھرا دے مود دے دے بتے سمجھائے چولا نہیں لے دے کمینہ دا ظالمے ایمیں آئے جی میں جی کالے پاسے پانی آنائے مالک منہ تے خون بھرا دا من دریا
دار سر نہ پر سکو رب دی قسم اے حسین دا دکھا جی ہوے عباس رو کے آدے میں کوئی مادی ائی ہاتھ رکھ کے قبر محمد دے میں کو مرحومین دے درجات بلند فرما بالخصوص قبلہ الطاف سین دے مالک درجات بلند فرما مالک جتنی بے اولاد ہیں حیاتی علمات کی پتر عطا فرما میرا مالک جتنی بے روزگار ان صاحب روزگار فرما کریم اللہ کی ذکر میرا مالک کی ذکر دے صدقہ مخدوم دے وچھوڑے دے صدقہ مخدوم کاظم کو مالک حیاتی علمات کی پتر عطا فرما پالنے والا سارے خالیت خالی نولن شرف قبولیت نال واپس ولن کلیم کریم اللہ جتنی مخادیم ان ذکر چ حصہ ملن میرا مالک ساریاں دی توفیقات وچ اضافہ فرما گھراں تے رحمت دے نزول فرما میرا مالک جتنی حاضر ہیں ذکر چ یا غیر حاضر ہیں میرا مالک ان ساریاں تے رحمت دے نزول فرما کروڑاں دی حقہ دعا ہے سلطان عادل امام زمانہ دا جلدی ظہور فرما معرفت امام زمانہ نصیب فرما امام نے متھے لگن دے قابل بنا اللہم صلی علی محمد و آل محمد